میرے نبی آندے نے جڑا مسجد نو جگہ لے کے دے میں انہوں جنت دا ٹکٹ دینا میں ہن ذرا سنیا جے دھیان نال جڑے عثمان نے جگہ لے کے دیتی ہے ہن لفظ سن دے جانا ذرا دھیان دے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ کون صحابی ہے اللہ قرآن کے اندر ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ پاک دا قرآن خالق کائنات دا قرآن آندا ہے اللہ اکبر اللہ میریاں بہناں بھی امتحان نہ سن میرے ویر بھی دھیان نہ سن حضرت عثمان غنی 72 سال دی عمر دے ہو گئے نے سنیا جے دھیان دے نال حضرت عمر فاروق دا دور ختم ہو گیا ہے ظالم نے حضرت عمر نو شہید کر دیتا وے میرا وقت گزردا گیا حضرت عثمان غنی 72 سال دی عمر چ خلیفہ بن گئے انہاں ظالم لوکاں نے میرے نبی دے عثمان نال بڑیاں ہی دشمنیاں کمائیاں نے سنیا جے دھیان نال میرے عثمان دی 84 سال دی عمر ہو گئی ہے سنیا جے دھیان نال حضرت عثمان غنی امیر المومنین بن گئے نے خلیفۃ المسلمین بن گئے نے حضرت عمر دے دور چ 22 لاکھ مربع میل حکومت سی یا انج کہہ لو جتھے اج سعودی عرب دی حکومت دا قبضہ ہے اے 22 لاکھ مربع میل کنے لاکھ جنہ سعودی عرب ہے نا اس ٹائم 22 لاکھ مربع میل جاؤ نیٹ تے کر لیا جے 21 لاکھ تے کنے ہزار سعودی عرب دی اس ٹائم قبضے چ زمین ہے تے سنیا جے سعودی عرب دا جتھے تے قبضہ ہے اے جے سمجھو حضرت عمر دی حکومت اینی جگہ تے سی 22 لاکھ مربع میل تے حکومت تے حضرت عثمان غنی نے 72 سال کون کہندا ہے مسجد دا صدر بڈھا ہوے مسجد دا کام نہیں چلے گا کون کہندا نمازی امام بڈھا ہوے مسجد چلے گی مفتی بڈھا ہوے مسجد نہیں چلے گی گھر وچ بڈھا ہوے او دے کول فیصلے نہ کراؤ کیوں جی کسی اور کا کراؤ اوے تہاڈی خام خیالی ہے میرے عثمان 72 سال دی عمر چ خلیفہ بنے 84 سال دی عمر چ شہید ہوئے او لوگو سنو اللہ اکبر اللہ میرے عثمان کون ہے اللہ اکبر 12 سال دی حکومت ہے تے عثمان 44 لاکھ مربع میل دا حکمران کنے لاکھ بھائیو گنا یہ دا مطلب ہے میرے بوڑھے عثمان نے اسلام واسطے بڑھاپا بھی وقف کر دیتا وے تے پر پلوائیاں نے ویکھیا نا میرا سنیا جے عثمان غنی دی حکومت کیویں چھینی جائے بنو امیہ نال کیویں دشمنی کمائی جائے ہن ذرا سنیا جے دھیان دے نال اللہ اکبر اللہ او لوکو ہن تے سیاسی پارٹیاں اپنی اپنی پارٹی خاطر لڑ پیندے نے انہاں لوکاں وی کلمے دا حیا نہ رکھیا عثمان دماد رسول سی اے وی حیا نہیں رکھیا انہوں نے حملہ کر دیتا مدینے دے 4 چفیرے بلوائیاں نو جمع کیتا کہندے خطبہ شروع ہوئے گا مسجد نبی وچ تے پتھر لے کے کھڑے ہویا جے عثمان تے پتھر برسایا جے ہن ذرا کڈی تیتا دلیری دی گل ہے ایتھے مسجد چ کوئی مولوی نو اٹھ کے گل نہیں کر سکدا تو مسجد میرے پاک محمد دی ہے تے مولا علی پاک جیسے سپاہ سالار نال کھڑے عظیم صحابہ اکرام نال کھڑے مسجد نبی ہے میرا امیر المومنین دی اجازت دی تیرے تے مسجد نبی دے اندر قدر مچ جانا سی تے باغیاں دے سر اتر جانے سی تے خون نال مسجد نہی جانی سی میرے عثمان خطبہ دے رہے نے سنیا جے دھیان دے نال حضرت عثمان غنی خطبہ جمعہ نبی ارشاد فرما رہے نے ایک باغی اٹھیا آندا عثمان اسی تیرا خطبہ نہیں سننا ایک نے پتھر ماریا میرے عثمان دا سینہ زخمی ہے اے ویرا مسجد شور و گل پہ گیا میرے عثمان آرڈر نہیں دے رہے آرمی آرڈر مانگ رہی ہے فوج آرڈر مانگ رہی ہے میرے عثمان دے سپاہی آرڈر مانگ رہے ہیں امیر المومنین آرڈر دو اسی انہاں دے تونا جدا کر داں گے اے کون ہے جنہ امیر المومنین تے حملہ کرتا ہے میرا صابر عثمان میرا سخی لال عثمان میرا مظلوم عثمان میرا صابر عثمان اوے لوکو صبر کہنا کچھ ہور ہوندا ہے صبر کرنا کچھ ہور ہوندا ہے صبر کر کے وکھانا کچھ ہور ہوندا ہے میرا ایک جملہ کہن لگا ہے حکومت نہ صبر کرنا کچھ ہور ہوندا ہے حق میں وقت بھی ہوئے سپاہ سالار بھی ہوئے آرمی چیف بھی ہوئے امیر المومنین بھی ہوئے میرا سنو کمانڈر ان چیف بھی ہوئے مدینے دی ریاست دا صدر بھی ہوئے امیر المومنین بھی ہوئے 44 لاکھ مربع میل دا حکمران بھی ہوئے سارے گورنر تو اتے حکمران ہوئے تے کی کہندے نے میں اجازت نہیں دواں گا جتھے میرے محمد دے قدم لگے نے واہ عثمان تیرے ادب تو قربان جاواں
جے کدی ہاتھ شرمگاہ نو نہ لگے میرے نبی نے ہاتھ لایا آوے حضور دے ہاتھ دا نہ دبے اج میرے نبی دی مسجد دا ادب کنا وے سنیے ذرا دھیان نال آندے نے عثمان دی جان جاندی تے جائے حکومت جاندی تے جائے پر میں مدینے چ خون ریزی نہیں کراں گا جتے میرے محمد دے قدم لگے نے محب مدینہ دیکھنا تے عثمان نو دیکھو مظلوم مدینہ دیکھنا تے عثمان نو دیکھو صابر دیکھنا تے عثمان نو دیکھو ایویں تے نہیں اللہ دا قرآن آندا ہے سنیے ذرا دھیان نال قرآن آندا ہے ان اللہ مع الصابرین وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ حضرت عثمان کنیا مصیبتاں جو گزرے نے زخمی امام حضرت عثمان غنی رضی اللہ تعالی زخمی نے جو کو گھیرا خط لیا گیا ہے عثمان نو گرفتار کر کے گھر چ نظر بند کر دیتا گیا ہے میرے عثمان نے پھر بھی آرڈر جاری نہیں کیتا تو مسجداں دی صدارت تو لڑ پینا ہے مسجداں دے عہدیاں تو لڑ پینا ہے واہ عثمان تیرے حیا تو قربان جاواں تیرا ادب مدینہ قربان جاواں تیرے ادب رسول تو قربان جاواں ایسا مسجد نبی دا ادب اینا حیا مدینہ تو نبی دا مدینے شہر دا اناتا دے کہ حکومت گوالی عثمان زخمی ہو گئے بڑھاپے دے اندر ایک باغی اگے ودے آئے میرے عثمان خطبہ دے رہے نے اس ظالم نے اسا رسول پکڑیا جڑا میرے عثمان دے ہاتھ وچ نے اپنے گوڑے دی پان دیتی ہے انج کر کے ریس دے کے دو ٹکڑے کر دیندا ہے عثمان دیاں چیخاں نکل گئیاں آندے ظالماں مینوں کسے شے دا دکھ نہیں پر ایسا ٹٹن دا بڑا دکھ ہے اے میرے پاک محمد دے ہاتھ نہ لگا ہے پھر صدیق اکبر نے پکڑیا ہے پھر فاروق اعظم نے پکڑیا ہے اج میرے ہاتھ مصطفیٰ دی نشانی توڑ دیتی ہوں اسا رسول دے ٹٹن دے میرے عثمان دیاں اکھاں ڈل پئیاں میرا مظلوم عثمان دماد رسول ہے ذرا ایمان نہ دس تیرے کول تھوڑے جے اختیار آ جان تو دشمن بن جانا ہے لوکاں دا تو وی اپنا بھی سن لاؤ تھوڑے جے اختیار مل جان تو وی انتقام لینا ہے عثمان 44 لاکھ مربع میل دا حکمران ہے پر صبر سیکھنا تے میرے عثمان کو سکھو حیا سیکھنا تے میرے عثمان کو سکھو ادب رسول سیکھنا تے عثمان کو سکھو ویرو گرفتار ہو گئے گھر لے گئے اج سنیا جے دھیان نال میرے عثمان تے پانی بھی بند ہے کھانا پینا بھی بند ہے سنیو ذرا دھیان دے نال حضرت عثمان غنی چھت تے چڑھے نے ویرو پارے دے تے حضرت امام حسن حسین کھڑے ہوئے نے تے چھت تے میرے نواب نبی دے اے پیارے داماد کھڑے ہو گئے نے عثمان غنی چھت تے آندے نے بڑے درد دے نال اوے باویو جان دے جے میں کون ہاں جان دے جے میں کون ہاں ہن بڑا دردناک قصہ چڑھ پیا ہے کہندے باغیو جان دے جے میں کون ہاں کہندے نے میں عثمان ہاں جڑی مسجد تے میرے تے پابندی لائی جے میرے نبی فرماندے نے اوے اے گل میں سناواں درد ہور نے تسی سناؤ درد ہور جڑے عثمان نے نیکیاں کیتیاں ہون کہندے جان دے جے جڑی مسجد نبی تے میرے تے پابندی لاندے جے عثمان مسجد چ نہیں آ سکدے ویرا سنیا جے دھیان دے نال کہندے نے جان دے جے میں کون ہاں میرے نبی فرماندے نے مسجد نبی دی جگہ کم پیندی پئی نمازی وعدے پینے مسجد گھٹدی پئی ہے میں جان دے جے کون میرے نبی کول میں گیا سونیا ہاں مسجد دے نال مکان دی رجسٹری میں لے کے آیا ہے مینوں جنت دی رجسٹری دے دو میرے نبی نے فرمایا عثمان جڑا اللہ دے گھر نوں جگہ لے کے دے اونوں میں جنت دی بشارت دینا ہے اے کون عثمان ہے ماں ذرا عثمان ماں میرا بعد الیوم عثمان فی الجنہ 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 12 دفعہ بیک وقت میرے محمد نے جنت دیاں بشارتاں دتیاں آندے جے میں عثمان نے وہ جگہ مسجد نبی نو لے کے وقف کی تھی اج میرے تے مسجد دا داخلہ بند کر دے جے الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق
کریم میں سوال کراں گا عثمان غنی کہندے نے میرے تے پانی بند کر دے جے میرے نبی آندے نے میرے ساتھیوں مدینے دے یہودی مسلماناں تے بڑا ظلم کر دینے پانی مول ویچ دینے مسلماناں نو پانی دی تنگی ہے آپ فرماندے نے جڑا مسجد نبوی نو کنواں وقف کرے لے کے مدینے والیاں نو پانی دا کنواں لے کے وقف کرے میں جنت دا ٹکٹ دینا ہے میرے نبی دا یار عثمان دیاں اکھاں ڈولدیاں پیاں نے تاڑی جوانا پریے کتے گزر مطابق وے بہت مشکل ایک ٹائم دی روٹی نہ پکے نظر عثمان والے جا وقت دا حکمران ہے اج پانی پین نو نہیں مسجد جان واسطے کوئی لے جان لے تیار نہیں پابندیاں لگیاں نے میرے عثمان آندے نے سونے نبیاں آ جڑا کنواں ہے میں دی سودا کرنا او یہودیا کنواں بیچنا ہے آندا جی بیچنا ہے کنے دا بیچنا ہے کہندے نے دا کہندے ادا کر لیے ایک دن پانی تو بیچے گا ایک دن پانی میں بیچاں گا کہندے سودا منظور ہے حضرت عثمان غنی آن کے کہندے نے سونے اعلان کر دو جن مدینے دے لوگ نے جتن عثمان دی باری ہوئے پانی مفت بھر کے لے جا سکتے ہیں یا انج سمجھو اثر والے وقف کیتا ہے گا تے مغرب والے کہندے نے سونیا ایک اعلان ہور کر دو اور مدینے والے ہو جدن عثمان دی واری ہوئے پانی ڈبل بھر لیا کرو تے جدن یہودی دی واری آئے او دے کول پانی بھرن جائی کوئی نہ ایک دن ایسا آیا یہودی عثمان دے گھر آئے آندے نے عثمان ساڈی واری تے آوندا ہی کوئی نہیں تو سارا ہی لے لا او دس ہے تیرے میرے ورگا تاجر ہوندا آندا میں کی کرنا وے مینوں لوڑ ہی کوئی نہیں اسی مجبوریاں تو پیدا اٹھانے ہیں بڑا پڑیا جائے وہ دی جائیداد وکن لگے اسی ریٹ گھٹ لاؤنے ہیں آنے نالے گھر دی چیز گھر چ رہ جائے گی نالے بھائی تینوں پیسے نقد مل جان گے نا اوے پار والے تیرے برا دی زمین مکان دا لکھ لاون تو 1,10,000 دیا کر آئے بڑا بڑا جملہ ہے اوے کسے دی چیز سستی لے کے مجبوری تو پیدا ٹھا کے سکھ نہیں مل دے کیوں عزت کسے دی ویخ نہ سڑیا کر اوے کوٹھی کسے دی ویخ نہ مریا کر دولت کسے دی ویخ تو جریا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نہ جادو ٹونے کریا کر نہ ویکی مال شریکان دے سکھ مل دے نال نصیبان دے پڑھو سکھ مل دے نصیبان دے میرا یار محمود آندا دوبارہ پڑھنا سکھ مل دے نال نصیبان دے اللہ جنہیں بیٹھے نے سکھ حضرت عثمان غنی آندے یہودیاں ٹھیک ہے جے تو کنواں سارا ہی بیچنا تیرے دے میرے عثمان نے سارا کنواں لے لے آنا اسلام واسطے وقف کرتا ہوں سونیا انہاں نوں اعلان کر دو سارا دن پانی بھرو عثمان دی طرفوں وقف لائے میں وقف کر دیتا ہے نا قرآن سجائے نا الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون عثمان نمازاں پڑھنے والا عثمان اللہ دے رستے چ خرچ کرنے والا ہے اللہ اکبر اللہ آندے اوے لوکو اے میں ایتھے سنایا تے اکھاں گلیاں ہو گئیاں باغی گیڑا گتے آوے عثمان چھت تے کڑے نے اج 11 دن ہو گئے نے میرے عثمان تے پانی بھی پاندے میرے عثمان تے کھانا پینا پاندے تے چھت تے کھڑے نے کمزور ہو گئے نے اوے باغیو جان دے جے میں کون ہاں میرے مصطفیٰ فرماندے نے اوے میرے صحابہ میں تبوک دیاں تیاریاں کر لیاں نے کون ہے جڑا اللہ دے دین دی مدد کرے گا تے میں کھڑا ہو گیا سونیا 300 لدیا لدایا اللہ دے دین واسطے پیش کرنا ہے میرے نبی نے سجیوں پاسیاں منہ کھبے پاسے کر لیا عثمان تیرے نبی نو اجے چندے دیاں بڑیاں لوڑاں نے صدقے جاواں ستماتوں جڑا اپنے سسر دے سامنے کھڑا آیا ہے ادھر اٹھے تے نبی پاک جدھر نظر کیتی ادھر چلے گئے آندے سونیاں 600 لدیا لدایا اللہ دے دین واسطے وقف کرنا ہے روز دستے نے ایک اونٹ تے 5 من وزن لدیا جاندا ہے 5 من وزن
ایک اونٹ تے لدیا جاندا ہے میرے نبی نے نظراں پھیر لئیاں آندے نے کوئی ادھروں بندہ اٹھے عثمان تیرے نبی نو اجے چلدے دیاں اور لوڑاں نے پھر عثمان پھر اس پاسے آئے آدھے سونیاں 900 لدیا لدایا اللہ دے دین واسطے وقف کر لیں 900 میرے مصطفیٰ پر بندے نے عثمان تیرے نبی نو اجے چلدے دیاں اور لوڑاں نے میرے نبی دا یار آندا سونیاں 1900 اونٹ 100 گھوڑا آپ فرماندے نے اجے بھی تیرے نبی نو چندے دیاں لوڑاں نے مصطفیٰ دیاں کھٹل دیاں پیاں نے اوے میرے نبی آندے نے چندیاں دی بھی لوڑ ہے پتیاں دی بھی لوڑ ہے عثمان آندے نے 5000 اشرفی بھری درم و دینار دی تھیلی میرے نبی دی جھولی چ ڈھیری کر دی میرے نبی نے طریق چل کے آئے جیب لائی کوئی نہیں سی اپنے کپڑے نو پر اج میرے نبی نے ایک دولت جڑی اپنے ہاتھ تے رکھی ہے آپ کدی سجے کر دینے کدی کھبے کر دینے تے نال آندے نے ماں ذرہ عثمان ماں عامل اليوم اللہ ہائے اوے لوگو اس عمل دے بارے میرے نبی دی حدیث اپنے سینیاں تے لکھ کے لے جاؤ فرمایا ماں ذرہ عثمان ماں میرا بعد اليوم میرا عثمان آج تو بعد کوئی نیکی نہ کرے عثمان فی الجنہ عثمان فی الجنہ میرا عثمان جنتی ہے آندے نے باغیو جان دے جے میں کون ہوں جنہیں اسلام لی اینا کچھ پیش کیتا ہے جے بھی میرے تے پابندیاں لاندے جے جان دے جے میں کون ہوں سنیا جے دھیان نال میرے نبی نے بدر دے وچ سنو ذرا دھیان دے نال جنگ لڑی ہے تے سن لو بڑا بڑا آپ جان لگیا کہندے عثمان تو میری بیٹی دیاں تمارداریاں کرنیاں نے حاجی صاحب بیٹیاں دے درد کیسے حضرت عثمان نے گنیاں دینے سونیا میں اسلام دی پہلی جنگ چ شریک ہونا چاہنے آپ فرماندے نے عثمان تو نام ہی جاویں تو بدریاں چ شریک ہوئیں گا تو میری بیٹی دی خدمت کر میں 2010 تک جنیاں تقریراں کیتیاں نے میں اودے وچ ایک لفظ کہنا ہونا سن اللہ مینوں ہن بلائے میں تیار ہاں صبح بلاویں میں تیار ہاں پر جس دن میری بیٹی پہلی ہوئی اس دن تو میں دعا بدل گیا اے خانے کعبے کھڑو کے کہہ رہے ہیں آئی تو بعد میرے گھر چوتھی بیٹی پیدا ہوئی تے میں دعا کی تھی اللہ اتنیاں ماس نہیں اکھاندیاں پر مینوں اینی عمر دے وی کہ میں بوئے اٹھا کے جاواں اوے باپ تو بعد تیاں رول جاندیاں نے باپے تو بعد تیاں رول اے میرا پتر آن کے پائی شعیب نو کہو میں ناصر مدینہ پتر پانی پیاؤ روٹی کھواؤ کو پہ بھی پتر تے جدے کول مرضی چل اصل چ بیٹیاں محتاج ہوندیاں نے جے ورکشاپ جانتے لوگ عزت دشمن جے گلی چ جانتے لوگ عزت دشمن جے بازار چ جاون لوگ عزت دشمن اور پتر تے لاگے پیروں نہیں پوچھ دے تے تیریاں میریاں اکھاں بند ہون دی دیر تے بھراواں نظراں ہی پھیر جانیاں کیوں بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں نے روی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے اوے میرے آنسواں والا ویکھو ناصر مدنی کیوں رویا ہے یہ تے مینوں پتہ میں کیوں رویا ہے میرے پاک محمد والوے اسلام دی پہلی جنگ ہے تے میرے نبی آندے میری دھی دے دکھ میں تو ویکھے نہیں جاندے میری زینب کلثوم رکیہ فاطمہ اللہ اکبر اللہ میں اپنیاں بیٹیاں نوں اللہ دی قسمیں جدنا چوتھی بیٹی ہوئی لوگ سمجھ جاندے نے اے آنسو روئے نے کہ پریشانی دے میں مسجد کے بہ کے 3 قسماں ٹھانا ہے واللہ تعالیٰ باللہ اللہ دی قسمیں میں اپنی بیٹی پیدا ہوئی اے آنسو کیوں آ گئے بیٹیاں کچھ نہیں جے کھاندیاں اپنے مقدر لے کے آندیاں اصل چ رو اس واسطے پہ آئے لوکی بیٹیاں بھی مانگ دینے آندے کار کیڑی دے وہ گے لوکی تیاں بھی مانگ دینے نال کوٹھیاں بھی مانگ دینے کاراں بھی مانگ دے میں خود اپنی گل سنانا ہے میں اپنی بہن دے 3 پائے انہاں کیا ہونڈا سوک سانو دے وگے کہ نہیں 100 بندہ دینا تے آیا تے میں جواب دے دیتا ہوں وہ تم دی نصیحت کھٹی ہے اور شام والے جے کسے نو تیاں دیویں او دے نصیب چنگے لگ دے تیاں ہوندیاں نے دولتاں بغانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن
کئیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیوی پا کے اور میں گل سناواں بیٹی باپ نو آندی ابا جی مینوں روٹی دتی کدی ڈولے نہیں مینوں کپڑے مہنگے لے کے دتے ڈولے نہیں میرے کھانے پکائے کدی ڈولے نہیں میں جیڑی شے منگی کدی ڈولے نہیں مینوں کالجاں چ پڑھایا کدی ڈولے نہیں اج کار دا گیٹ کھول کے مینوں پیار دے کے بٹھاؤن لگیاں بے ہوش ہو گئے جی تے باپ آندا ہے تھیے گل سن لانا میں ہر شہر دے شیر رہا ہے ایس کام نے مینوں ہی ڈگ دتا ہی اوے باپ ڈگ پیندے نے اوے لوکو بادشاہ بھی لوگ پیندے اوے جگر دے ٹکڑے جدا کر کے تے دانش پتر نو آکھنا پتر ساڈیاں لجاں رکھی بڈھے باپ دے مان رکھی اے گلاں کچھ چھوٹیاں نہیں گیاں میرے پاک محمد نے خطبہ نبی سن لو مسجد نبی تے دتا تے لفظ کی کیا لوکو جنہیں میری بیٹی فاطمہ نو دکھ دتا کھویا انہیں میں محمد نو دکھ دتا ایسے جنہیں دوست احباب بیٹھے جے بیٹیاں والے بیٹھے جے کدی بھی نہ کسی نو کیا کر تی تے دتی جے نال بیٹا بیٹھ جاؤ تی تے دتی جے نال کی دے ہو گئے اے جنیاں اکھاں روپیاں اے بیٹیاں والے جان دے نے ایتھے نشہرہ ورکا چ ایک بابا فوت ہویا ادے جنازے نال بڑے بڑے لوگ شامل نے ایک بابا کھڑا گیا آندا لوگ میں 12 لاکھ روپیہ لینا ہے ادے پتر بھی چوپے دے بھرا بھی چپ نے جنازے چون کون بولے ایک بابا کھڑا ہویا ایدی بیٹی نو پتا لگا دوڑی دوڑی آئی آندی وے میرے بابل دیا بیلیا قرضہ میں اتار دانگی میرے بابے دی منجی میں تو ویکھی نہ جاوے وہ بابا کھڑائے آندہ نہیں میں نو ابھی چاہی دا لوکی مکر جان دینے بات جاؤں انہیں کنہ دیاں ڈنڈیاں اتار دیتیاں ہتھاں دیاں مدنیاں تے بریسلٹ اتار دیتے انہیں کڑیاں اتار دیتیاں کرے آندی لے وے میرے بابل دیا بیلیا ابھی تے میں اتنے جوگی قرضہ میں اتار دے وانگی بابا اچھی اچھی رون لا پیا آندہ لوگوں میں 12 لاکھ لینا نہیں میں 12 لاکھ دینا ہے یہ دی مانا سی مینو آندہ سی میں مرا میرے وارثانو دیوی جے میں 12 لاکھ دینا آندہ میں آکھنا سی لوگوں 12 لاکھ دینا ہے یہ دے پترا آکھنا سی میں وارث ہے پراما آکھنا سی میں وارث ہے پر آندہ آج پتا لگا ہے مویا دا کون وارث بندہ ہے آندہ تھیاں کر باپے آندے رحمتانے ہوندیاں ماپیاں نو دکھے آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں اج روندی ایویں نہیں تیاں دیاں تیاں دور نہ ویاویں ویکھی بابلا عیداں لے کے کون آؤ گا راواں تک تک دل ڈوب جاؤ گا عیداں لے کے کون آؤ گا کنے دوست احباب نے میرے نبی فرماندے نے میرے عثمان نو اے گل سنیا جے بدر دیاں خوشیاں لے کے مصطفیٰ مدینے داخل ہوئے تے لوکاں نے جناب آنسو بہانے شروع کر دے میرے نبی آندے نے پترو کیوں رو رہے جے آندے نے سونیا تاڑی بیٹی اللہ نو پیاری ہو گئی ہے اگر تاریخ نے لکھیا مصطفیٰ پہلے مسجد نبی چ جاندے سی پھر گھر جاندے اج میرے محمد اپنی بیٹی دے گھر ول تر پینے او دور تے ویاہ کے کنڈا کر جانا ہے میرے پاک محمد کریم نو بدر دیاں خوشیاں بھی پل گئیاں حضرت حافظ عبدالغفار صاحب مشتاق سلفی صاحب جنہیں بیٹھے اشرف صاحب عسکر صاحب منظر ہی بڑا درد والا ہے بدر دی خوشی کنی ہے قل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا میرے نبی فرماندے نے حق غالب آیا ہے اور بدر دی جنگ مصطفیٰ جتی پر ادھر بیٹی دے غم دی خبر ہے تے مصطفیٰ دیاں خوشیاں مٹ گئیاں مسجد جانا میرے نبی کریم نے نکلے اپنی بیٹی دے گئے دوروں عثمانے گھڑی رو رہے آپ دے گلے لگ گئے آندے پاگیوں جانتے جے میں کونہ میرے مصطفیٰ نے گل نہ لایا ہے عثمان کیوں رو رہے ہیں سونے آج بڑا عظیم رشتہ فوت ہو گیا ہے اور کنے کہنا ہے عثمان دے کرچ مصطفیٰ دی بیٹی ہے تے میرے کو جے سونے دے دل دکھائے نہ ہون جے تیاں والیاں نو ٹھنڈ
بچائی ہے اوے پتراں نو گھٹ روندے جوائیاں نو بہتا روندے نے میرے مصطفیٰ نے گل نہ لایا ہے عثمان تو میرے کلیجے نو بڑیاں ٹھنڈاں دتیاں نے میں تیرے تو راضی ہیں عثمان امام جلال الدین سیوطی لکھتے ہیں میرے نبی آندے نے اگر میریاں 100 بیٹیاں نہیں ہوندیاں میں یہ کہ بات ہی گرے عثمان دے نکاح دے دیندا عثمان گھبرانا نہیں میں دوسری بیٹی دا نکاح بھی تیرے نال کر دواں گا واہ میرے عثمان وہ ایک وراں تے سارا جگ ٹکدا ہے میرے نبی دی دوسری بیٹی حضرت عثمان غنی دے گھر وچ آ گئی اے سنیا جو لفظ بڑا وڈا ہے ایتھے ایک سبق ملدا ہے جوائی چنگا ہوے اودے نال نباہ کریا کرو بیٹی فوت ہو جائے میرے محمد دی سنت سمجھ کے چھوٹی بیٹی نہ نکاح کر دیا کرو او دی عمر نہ ویکھیا کر او دیاں صفتاں ویکھیا کر او دے گن ویکھیا کرنا او اصلاح معاشرہ بھی میں تیرے سامنے رکھا نا تے جے جوائیاں سکھ دتے ہون تے سارے مسجد بھول جاندے تے جوائی دے دکھ وچ شریک ہو جاندے حضور مسجد نہیں اس دن گئے اگے نفل پڑھن مسجد نبی جاندے پھر گھر جاندے آج میرے مصطفیٰ کریم سیدھے بیٹا آندے نے عثمان مینوں میری بیٹی دی قبر تے لے کے چلو نا او تو ہی بیٹیاں دیاں قبراں تے جایا کر اللہ اکبر اللہ جتھا بیٹیاں نو چھڈی دے نہیں تو موئیاں دیاں قبراں بھی پلی پھرنا اور میں ایتھے ایک جملہ کہاں گا اوے گل سن کناں نو بھولنا ہے آ نال دے کمرے چ پتر بیٹھے ہوندے تے پیو نو یاد نہیں رکھدے ماں نو یاد نہیں رکھدے او ٹیلی فون تے انہاں نو کمبل چ آوازاں ہوندیاں نے پر نہیں آندی تے ماں پیو دی آواز نہیں سنیندی پر گل بڑی وڈی کرن لگا میں اے بیٹی 200 میل تے ویائی ہوئے تے سویرے فون کر دیے ابو راتی مینوں خواب چنگی نہیں آئی میں کہا میں پوچھاں میرا باپ خیر تیاں 200 میل تو فون کر حجر ہوندیاں تیری میں بھائی عبداللہ نو کہاں گا